حیات خفی دے اندر لکھے جدو امام حسین سج سجا کے خیمے چو نکلے سنت یزیدی دوڑ کے ابن سعد نے پوچھا سی دوڑ دے کیوں اس ویلے حسین دی صورت انہی نانے نال پہ مل دی سی کہ یزیدی آنکھیا سی انج لگ دا جی میں محمد مصطفیٰ مدینے تو دوترے دی مدد کرنواستے آگے میری ملت دے نوجوانوں امام حسین جدو خیمے چو نکلن لگے تے کوہرام مچ گیا سیدہ زینب اپنے پترہ دی اللہ شاہتے لٹ کے فرما دیا وے میرے آن تے محمد اٹھو مامو ٹھو چلے جائے اٹھو وے مامو نو روک لو میں فرما دیا قاسم پترہ اٹھ چاچو نو روک لے چاچو ٹھو چلے میں لالا فرما دیا اکبر پترہ اٹھ وے پترہ میرا ویخ بابا حسین پر چلنی خیمے خالی ہو چلنی حضرت بی بی شہربانو زین العابدین نو فرما دیا اٹھوے میرے بیمار پترہ خیمے چو بابا چلنی بابا نو روک لے میری ملت نوجوانوں میرے امام نے مڑ کے وکھیا تے کوہرام مچ گیا فرماندے نے تسلیاں دے کے فرماندے نے اجے نہ روو میرے حوصلے پست نہیں ہونے بی بیو نہ روو اجے رون دے بڑے ویلے ہونے جدو میری سکینہ نے میری خالی سواری بے کے بابا بابا کہہ کے رونا ادھو رو لے آجے فرمایا جدو میری لاش دے گھوڑے دوڑے ادھو رو لے آجے فرمایا جدو خیمیاں نو اگنا لگ گئیاں ادھو رو لے آجے جدو سکینہ دے کرنا دیاں والیاں بھی یزیدی کھو کے لے گئے ادھو رو لے آجے فرمایا جدو زین العابدین نو بیڑیاں پہیاں ادھو رو لے آجے تے آو یزیدی جیلے جدو ادھی رات ویلے سکینہ رو کے کہنا بابا جلدی آؤ میں نو نیند نہیں آتی ادھو سن کے رو لے آجے نہیں تے جدو مدینے لٹے اپٹے قافلہ جاوے تے نانے دی قبر تے جا کے رو لے آجے فرمایا روح دے بڑے ویلے ہونے نے میرے امام دلہا بن کے کربلا دے میدان وال ٹرے نا اچانک آواز آئی حضور امید آواز تھا اجے نہ جایا جے کہ آواز حضرت بی بی ام رباب دیئے مڑ کے فرمایا میں نے کیوں بلا رہی عرض کی تھی حضور آوے کو سکینہ بے ہوش ہو گئے 7 سال دی بیٹی موڑ کھنڈا بالے ہو او بچی مدینے دی شہزادی سی او تے کل کائنات دی شہزادی او بچی جنہیں دکھ کدے بیکھے ہی او جنہیں سفر کدے کیتے ہی سن او 7 سال دی بچی مدینے پیدل ٹوری تے مکے آئی ہو نہیں روئی حضرت جی بچی مکے تو ٹوری تے کربلا آئی ہو نہیں روئی انہیں 7 محرم نو پانی باندھ ہو کے ویکھیا پر وہ نہیں روئی 10 محرم نو چاچے دے بازو کٹتے ویکھے وہ نہیں روئی وہ دے عباس ورگے چاچے دے بازو کٹے نہیں روئی اکبر ورگے بیر دی لاش دے گھوڑے دوڑے بچی نہیں روئی قاسم دیا پسیاں ٹوٹیاں ویکھ کے نہیں روئی اسگر ٹر گیا نہیں روئی پگھوڑا خالی ویکھ کے ماں نو غش پہ جاندے پر وہ بچی نہیں روندی کیوں نہیں روندی اس واسطے نہیں روندی انہیں پتا سی میں بابا دی لڑ لیاں جب میں روئی تے بابا رو پہنے ان نہیں روئی انہیں ضبط کر کے رکھیا پر جدو بابا ٹرے نا کہ بچی دے ضبط دے بندن ٹوٹ گئے سارے اور بچی چیخ مار کے ماں دی گودی چی بے ہوش ہو گئے چوری سامن لاہور دے ایرپورٹ دے جوان بچی بے ہوش بیٹھی لوگ پانی علامہ صاحب پہ لارے میں پوچھا بچی نو کی ہویا کیا لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد انہیں بچی بابا جھاندہ بیک کے بے ہوش ہو گئی اکھیا دھیے تیرے تے باپ نے 2 سال بعد آ جانا پھر بھی روٹی ہے وہ کی میں روئی ہوگے کہ جنہوں پتا سی بابا آنا ہی کوئی نہیں میرے امام سکینہ نو گودی چ لے کے تسلیاں دے رہے فرمایا اٹھ سکینہ تینج نہیں کریدا اٹھ بابا بیخ لے ساری زندگی بابا بابا کہیں گے بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا تیاں والے ہو ان تیاں نو پیوان تے بڑے ایمان ہو دے جے اے بڑی عید گزری نا بیٹیاں چھوٹیاں ان پامیں جوان ہوں ویران تو کپڑے نہیں مانگتی ہیں عید آ جائے تے کہندیاں بابا میں نو کپڑے لے دو کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں دینے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے آج بھی کو بچی پلو پکڑ لے تے باپ چھڑان دے نہیں انہاں تیاں نو پیوان تے اینج دے مان ہوندے کو بھائی بہن جھڑک مار دے میں نا تے وڈیرا جا باپ طرف کے کندہ خبردار میری دھینوں کو جھڑک نہ مارے کہ تو آڈا کچھ نہیں کھاندی ہے تو پیو اجے جوت ہے اس میں تیاں دے مان پیوان دی ذات بد جاندے نے قدر پچھنی
پیاں نے تے جا کسی یتیم بچی کو باپ دی قدر پوچھے یار کوئی کسی دے بچے نو تھپڑ مارے تے بچہ کہتا میں ابو نو دساں گا پر یتیم نو کو تھپڑ مار دے تے وہ کنوں دسے وہ کنوں دسے ہوتا تے باپ ہی کوئی نہیں باپ بچے نو بازار لے جائے تے بچے نے یہ لگتا جی میں سارے بیدار دے کھلونے میرے نے میرے ابو میرے نال نے میرے ابو نے لے دینا ہے پر یتیم کنوں آکھے وہ کنوں آکھے میں نو کھلونے لے کے دے سکینہ بے ہوش تے میرے امام ہوش کرا رہے شمر دی آواز حسین باہر آ میرے امام سکینہ نو زینب دی گوشت رکھ کے فرمائے میں چلے آؤں میری سکینہ نو رون نہ دیا جائے آپ رون دے نکلے سواری تے بیٹھے سواری ٹر دی نہیں فرمایا کیوں نہیں ٹرتا گھوڑے مڑ کے خیمے وال ویکھیا میرے امام جدو خیمے وال ویکھیا لوگوں کلیجہ پھٹ جاندے سکینہ نو ہوش آ گیا سیدزادی پردہ دار خیمے جو تے نہیں نکل سکتی پر انہیں خیمے دے اوٹے چجنا انج نکے نکے ہاتھ جوڑے نے سکینہ رو کے بھئی آخری بابا یا جین ہو جایا کہتی بابا سکینہ مر جائے گی نلے رو کے کہتی بے گھوڑے آیا جین ہو جائیں میرا چاچا یا باس لے کے گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا اجے میرا اسکر نہیں آیا بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے بیٹھی نہیں میرے امام سواری تو زمین تے آ گئی سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ نہیں یہ چپ کر جاؤ انج نہیں کری دو انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیساں میں چلے آکے پیاں نال بھی انج نہیں کری دو فرمایا سکینہ رونا دیئے میں پانی لے کے ہونا انہیں گھوٹے کے جب پھوار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے نہ پانی بغیر رہ سکنی ہوں نہ بابا بغیر نہیں رہ سکتی کہنے لگی بابا ابو کنوں ہے آکھاگی کدے نال مدینے جاواگی بابا کدے سینے تے سواگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہنے لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا اب دیئے اے مدینے دیاں گلاں نے کربلا دے قانون بدل گئے تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندے دس جاؤ یتیم کنوں کہندے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آکھ دین سکینہ یتیم چلی فرمایا نہیں سکینہ نیجی دا باپ مر جائے او بچہ یتیم دائی سکینہ جب ہمار کے کہنے لگی بابا یتیم نہ کرے آجائے بابا یتیم تینو کرچ بے کے رو دینے بابا یتیم دیوارہ نہ لگ جانے بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں کہنے لگی بابا یتیم جڑیاں دھیاں ہو جاندیاں اوتے ویراں کھلیاں دیاں نے نہ کٹھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں آسمان دیاں ہورا رو رہیاں اے دھرتی لردی تارے رو پہ کب گیا رشدہ سینہ بابا بابا کہندی کہندی جد رو پئی پاک سکینہ میرے ایمان نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے نسلویاں تارے آؤ سکینہ کہنے لگی پپی اماں دو گڑیاں بابا ویخ لین دے تینو ویر نہیں لبنو مینو بابا نہیں لبنو
سیدہ زینب خیمے نلے فرما دیا نے شالا مرننا اوہ ویر کسے دے نہ ہون نماؤنیاں بینوا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ملت نوجوان سکینہ نو روندا سکینہ نو روندیاں چھڑ کے جانا کو سوکھا سی بس آخری ویلے اینا فرما سکینہ جدو کدے زندگی چے ٹھنڈا پانی پیمیں تے بابا نو یاد کریا کریا پھر ساور جسم حسین سخیدہ تیران نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا میری ملت نوجوانو آخری ویلے سجدے بچ سر قربان کیتا تاکہ میرے تے تیرے تک نبی دا کلمہ پہنچ جاوے اب مسجد اذان ہوندی رہے تیرے تے میرے تک مصطفیٰ دا کلمہ تے دین پہنچ جاوے حسین نے سب کچھ قربان کر دیتا اللہ فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا اطمینان والی جان لوٹ